ہو قربان توں نمانا۔ ایہہ کہے یہودا بھائیاں تائیں تے ہو قربان توں نمانا۔ ہو گیا پاس حقوق نبی دے، او میرا مشکل جانا۔ یا رب خالق عالم میرے پر ایہہ کرم کرو سرکارو۔ آکھ پیارا باپ بلاوے، ایہہ شفقت رحمت پارو۔ نہیں تاں لیا حوالے رب دے، کیتا سی وداع دے بھراواں۔ او جد تک مصر سلامت ہوسی تے میں وی چھوڑ نہ جاواں۔ رہیا یہودا اوتھے بیٹھا، تے عاجز حال نمانے۔ نو بھائی اٹھ روندے خالی، شہر اپنے نوں دھانے۔ رو کر چلے ایہہ درد دریانے، قید کرایا کر بھائی۔ ایہہ در پر کھلا یہودا روے، ایہہ پیش نہ جاوے کائی۔ ایہہ قانون مصر وچ آ، جو کوئی چوری کردا، قید کسے پر ہوندی نہ سی، دونا بدلہ بھردا۔ جے قانون مصر دا جاری، او وچ عدالت تھیندا۔ کول یوسف دے پیارا بھائی نہ سی قید رہندا۔ بھائیاں تھی جد پچھیا یوسف قید نہ فرمائی۔ اس وچ غیرت حکمت رب دی اج میری بات آئی۔ تے آ جا نسل رسولاں نبیاں رب بہت پیاری۔ ملک ریہان قانون اپنے نوں اس پر کرے نہ جاری۔ مذہب ابراہیم نبی دا تے بہت پسند ربے نوں۔ مذہب ابراہیم نبی دا بہت پسند ربے نوں۔ اس وچ داخل دخل دے ہور نہ کوئی، عقیدہ فیق کسے نوں۔ ایہہ مذہب ابراہیم ایسے کارن دین نبی دا، او بدعت شرک ہٹاوے۔ نواں قانون جو کفروں شرکوں اس وچ دخل نہ پاوے۔ ہر قانون جو نویاں رسماں وچ نہ محبت ہوئی۔ ہرگز وچ دربار محمدی کسے نہ ملسی ڈھوئی۔ ایہہ سنو حقیقت صاحبزادے، جس دم ہوئے روانہ۔ رب دی آس یہودا کر کے بیٹھا مرد والی حالت تے وچ مصر دے ہوئی۔ ایہہ کشف ہویا یعقوب نبی نوں، آکھے شک نہ کوئی۔ تے کل سپردہ رب دا جنہاں، او ساڈے وس نہ کائی۔ سب عاجز او اولاد اساڈی، غم دے کرب آئی۔ تے بے شک ورثہ غیب خدا نوں، سن نوں سن توں یار سیانے۔ مصر اندر جو بنی مصیبت، دسی نبی عربانے۔ غم دی حالت ذکر سنایا، جو رب خبر سنائی۔ او وسے مصر پیارا یوسف، تے اس دی خبر نہ کائی۔ شہر مصر دا رستہ ویکھ تے لوکاں خبر سناوے۔ بہت اداس ہویا وچ غم دے، شالا خیر آوے۔ تے جس دن آئے صاحبزادے، لوکاں خبر سنائی۔ تے وسے مصر پیارا، وسے مصر پیارا یوسف، تے اس دی خبر نہ پائی۔ او شہر مصر دا رستہ ویکھن تے لوکاں خبر سناوے۔ بہت اداس ہویا وچ غم دے، شالا خیر کھاوے۔ تے جس دن آئے صاحبزادے، لوکاں خبر سنائی۔ نو فرزند تساڈے دسنے، عرض وزیر سنائی۔ اے پر خالی نظر آون تے مالس دا یاد نہ کوئی۔ او لرزہ کھادا دو ست رب دے، کی قدرت ہوئی۔ سائق پچھوں سب فرزنداں تے آن سلام پہنچایا۔ راہ کر درد مصیبت والا کھول دیا سنایا۔ اے بنیامین اوپر آکھنی تے ثابت ہو گئی چوری۔ او شہر مصر دے حاکم اس نوں ایہہ قید کیتا پھڑ زوری۔ تے اول اساں آزردہ ہو کر تے کیتی گریہ زاری۔ او آخر جنگ ارادہ کیتا تے جنگ نہ کیتی تیاری۔ آخر جنگ ارادہ کیتا، جان نہ کیتی پرائی۔ اول اساں آزردہ ہو کر تے کیتی گریہ زاری۔ آخر جنگ ارادہ کیتا، او جان نہ کیتی پیاری۔ اے مگروں ساڈی قوت اوتھے تے اثر نہ کیتا کوئی۔ سختی عزیمت ساڈے تائیں تے رن وچ ثابت ہوئی۔ او کوئی حاکم عظمت بھریا تے صفت نہ کیتی جاوے۔ او اس نوں لکھ جہاناں پاسوں ایہہ خوف خیال نہ آوے۔ او 10 جہاناں ساڈے اپر تے زور غالب آیا۔ ہتھیں پکڑ اسانوں اس نے تے قید کر کے قید بٹھایا۔ اے پر قتل نہ کیتا سانوں، او ادب تساں ساڈے پاروں۔ چاہو بخشاں اسی تساں نوں، ایہہ حکم ہویا سرکاروں۔ او جنھے ساڈی عزت کر کے تے خدمت اس کرائی۔ اے پر ساڈے عمل اسانوں ایہہ ذلت سخت وکھائی۔ عرضاں سن یعقوب پیغمبر اوہدے فرمان سناوے۔ بنیامین پاسوں ایسا تے عمل نہ کیتا جاوے۔ دائم لرزاں عادت اس دی، کدی نہ غافل ہووے۔ اے بنیامین پاسوں ایسا تے عمل نہ کیتا جاوے۔ او دائم روزاں عادت اس دی تے کدی نہ غافل ہووے۔ نال محبت نفلاں اندر اساڈی جماعت کھلووے۔ جے تساں چوری کردا ڈٹھا تے اسی یقین لیاواں۔ اے کہن لگے کجھ خبر نہ سانوں، کیویں خلاف سناواں۔ اے نہیں گواہی دے کر اس نوں، اے تہمت اساں لگائی۔ او مگروں اس دی بوری وچوں وچ سبوتی آئی۔ یعنی او پیمانہ شاہی تے دانے ماپن والا۔ اے نکلیا اس دی بوری وچوں حقیقت آلا۔ او کہیا یعقوب یقین اسانوں تے کجھ نہیں اس نے چرایا۔ رل مل بھائیاں کول منصوبہ جھوٹا جوڑ سنایا۔ اے نہیں تاں اتنا زور تساں وچ سانوں معلوم تھیندا۔ او جے کر قدم زمین تے مارو تے ڈولے طبق زمین دا۔ او کہن لگے کجھ قوت ساڈی تے اثر نہ کیتا کوئی۔ تے جدوں مصیبت رب دی طرفوں او سر پروار دی ہوئی۔ یا حضرت، اسی جھوٹ سناواں تے کی مقدور اسانوں۔ اور سوداگر ساتھ جو ہے سن، او پچھو حال تنہاں نوں۔ اساں محبت الفت اندر تے ہرگز فرق نہ پایا۔ اپنے عمل مخالف اس نوں بندی بنایا۔ ایہہ کراں خوب تساں نوں آئی، او لائق شکر گزاری۔ مگر تساں آرام نہ پایا، کیتی ہرس پیاری۔ او نفع، بہتا نفع اسانوں ملسی تے طبع تساں ول آیا۔ تاں تساں بنیامین پیارا بیٹھا گھروں گر اٹھایا۔ سامعین، یہ پروگرام RQ cassette centre, غلہ منڈی، منڈی بہاؤالدین کی طرف سے پیش کیا جا رہا ہے۔ بآواز علی احمد صابری آبسانہ، قصہ یوسف زلیخا، والیم نمبر 7۔ اے بس ہن صبر جمیل اساڈا، تے حال معلوم خدا نوں۔ انشاءاللہ جد کد ملسن پیارے یار سانوں۔ نعم المولیٰ حافظ ناصری، او صاحب فضل ستاری۔ نظر عنایت کنوں ملاسی سب اولاد پیاری۔ کر کر باتاں نبی اللہ دا تے سجدے اندر آیا۔ آ جد کر طرف رب دی، ہنجوں بھر بھر رویا۔ یا رب ساڈا عذر نہ کوئی، تے مرضی جیویں تساڈی۔ او مگروں نظر عنایت کولوں تے رحمت نہیں دراڈی۔ او دل مسکین نبی دا ہے تے درد فراق جھلیا۔ او پیا دوبارہ تیل غماں دا تے مچھلی وانگوں تلیا۔ او قربان حبیب خدا دے، کیتا شکر، شکر الٰہی کیتا۔ سینے زخم جدائیاں والا کدے نہ جاوے سیتا۔ اے چشماں رنگ سفیدی ہویا تے چھوڑ گئی روشنائی۔ فاروق عظیم جو صدر نبی دا، او وچ قرآن گواہی۔ نت تکبیر یعقوب نبی نوں درد فراق پچاوے۔ باجھ رسولاں طاقت کس نوں تے ایسا بھار اٹھاوے۔ او جنہیں زیادہ آتش بلدی اے تے ہانڈی جوان سن دلاوے، او نہیں تاں صبر مصیبت اندر یا چپ ہمیشہ رہنا۔ سر سجدے وچ حجرے اندر، غیراں نال نہ کہنا۔ او سی فراق یعقوب نبی نوں، او اگلی حد وکھائی۔ ابن امین تے یوسف راضی، اس نوں خبر نہ کائی۔ ابن امین تے یوسف رب نے، اے میلے یار نگینے۔ او پیو نوں درد فراقوں دوندا تے چھیک پئے وچ سینے۔ بہت بہت وجا یعقوب نبی نوں، یا درد ہمیشہ تازہ۔ او بے شک طاقت نہیں کسے نوں تے کرے بیان اندازہ۔ ہک غم درد محبت رب دی تے وحدت عشق الٰہی۔ او دوجا درد یوسف دا اس نوں اے راضی خبر سنائی۔ 70 زناں دا ہک ہک بیٹا، او جے سب دے مر جان۔ اتنا ہجر یوسف دا اس نوں راوی خبر سناون۔ تے وچ آ بنیامین باہروں، او رنگ فراق، وچ آ بنیامین باہروں، تے رنگ فراق والی۔ چوتھا غم یعقوب نبی نوں بات قیامت والی۔ اتنا غم یعقوب نبی نوں تے ہوش ونجاون جانو۔ اے وچ میدان کسے پر جو کر پھنڈ لتھی آسمانوں۔ اوئے پر صبروں شکروں بابا تے منزل نبی لنگھائی۔ رب نے قرب حضوری دے کر آفریں بند سنائی۔ تے اس منزل وچ اتنا درجہ، اودوں ست رب دے پایا۔ بھیجیا جبرائیل خدا نے، یا خدمت اندر آیا۔ اے کہیا فرشتے، یا نبی اللہ، تے رب نے بھیجیا مینوں۔ اے خدمت حکم کرو کجھ مینوں، تے جو دل حاجت تینوں۔ اے کہیا پیغمبری ہور اسانوں تے حاجت نہیں کائی۔ ہاں، مگروں جبرائیل وحی نوں یا اتنی بات سنائی۔ اے کرو سوال اساڈی طرفوں تے جے خالق فرماوے۔ حضرت حضرت ملک الموت فرشتہ ساڈے تائیں آوے۔ ہے کجھ اس دی طلبی سانوں تے اتنا سخن سناوے، او اتنا سخن سنایا۔ جلدی عزرائیل تائیں حکم خدایا فرمایا۔ اے جلدی پاس یعقوب نبی دے آ جا ملک نورانی۔ ادبوں آن سلامی ہویا تے بابا جیویں غلامی۔ رو کر پچھیا عزرائیل، قسم خدا دی تینوں، زندہ ہے یا مر گیا یوسف، او دس حقیقت مینوں۔ تے جو کر اس نوں تیرے ہتھیں عرض شتابی کیتا۔ اے میرے ہتھیں اجل پیالہ تے اجے نہ یوسف پیتا۔ اے ملکاں اپر تیرا یوسف ماجا حکم کریندا۔ عجب جوانی حسن مجمل جلوہ ٹھاٹھ مریندا۔ سن کر پچھیا نبی اللہ دے عزرائیل تائیں، کون ولایت جتھے۔